موبایل کې ډېر مزیدار راځي. موٹر سائیکل والا تو وہ رکھا نا کاغ ہوتا لگ ٹائٹ بریک نہیں ہوگا نا بیا بھائی یہ رہا بتا رہا تھا غلطی وہ دے دکھا شو الیاس بھائی الیاس ہیپی نیو ایئر خنن دی جوڑ دی مناو تے مارا بمرٹ کو دونا رشو بد خپے دے کہ نو زیہ تے کہ نو سو گرا گاندا ٹول لوان دی کنا یا کوئی خلی بد روان دی او پروچ خدی بد رو دا غار دو بے مال دی یہ کرونا نہیں ہوا دے اے ٹھیک چھن نہ لگ دے تو دی جنن بابا کی سی دا دو بے مال والا نے Thank you.